امی جی۔ ہاں جی بیٹے۔ پاکستان دے وچ آ جیہڑے وچارے سیلاب دے نال تباہ ہو رہے آ امی جی۔ ہاں جی، ہاں جی۔ مال ڈنگر رڑھی جان ڈئے آ جی۔ ہاں جی، ہاں جی۔ امی، میں دیکھیا گلاں چ ٹیوباں پائیاں ہوئیاں جی وچاریاں نے۔ اوہو۔ امی، ڈنگراں دے گلاں چ ٹیوباں پائیاں ہوئیاں۔ اوہو۔ اوہناں نوں کڈھن دی کوشش کری جا رہے آ۔ اوہو۔ اوہ ڈنگر رڑھی جا رہے آ۔ ہاں۔ کسے دا بچہ رڑھ گیا۔ اوئے ہوئے۔ کوئی اپنے بچیاں نوں مونڈھیاں تے بٹھایا۔ اوئے ہوئے۔ کسے نے ماں پیو نوں ضعیف نوں بٹھایا ہویا۔ ہائے ہائے۔ گلے گلے تک پانی آئے ہوئے امی جی۔ ہاں جی، ہاں جی۔ تے تباہ برباد ہو رہے آ، گھر رڑھی جا رہے، پنڈاں دے پنڈ تباہ ہوئی جا رہے آ۔ ہاں جی۔ تے امی جی، ساڈے ادارے تے کوشش کر رہے آ، پاک فوج وی لگی ہوئی آ اوہناں نوں بچان واسطے جی۔ ہاں جی، ہاں جی۔ تے جیہڑے ساڈے محفوظ جگہ تے آ، اوہناں نوں کی تسی پیغام دینا چاہو گے جی؟ اوہ تے جیہڑے دور رہندے آ نا، آخر اوہناں دے رشتے دار، ہاں جی، یا اپنا بھائی چارہ، ہاں جی، اوہناں دا حق آ ایس ٹائم قربانی دین دا، حق آ اوہناں دا احساس کرنے دا۔ جی۔ کہ جا کے اوہناں نوں لے کے آوو، اپنے کول بٹھالو۔ اپنا وی کوئی پتہ نہیں کہ کیہڑے ویلے ساڈے پر وی مشکل آ جانی آ۔ صحیح گل اے جی۔ کہ رشتے داراں دا حق آ، اوہناں نوں نال لے کے آؤن، اپنے کول بٹھا لین، تے کلا بڑا نہیں کوئی وی ہوندا۔ پہلے زمانے چ وی ایہی تاں نہیں سیگا کہ حکومتاں ہی کردیاں سی، اک دوسرے دا خود احساس کردے سی، کتے جنگ لگ جانی۔ ہاں جی۔ تے سارا سامان سمون چکوا کے تے اپنے رشتے داراں نوں لے آنا۔ ہاں جی، ہاں جی۔ تے جے سیلاب آ جانا، فیر اوہناں نوں لے آنا، امی جی۔ ہاں جی۔ پت، جے کوئی غیر چکن جاندا سی نا، اوہناں نوں لین جاندا سی مشکل دے ٹائم نال، کہندے ساڈا نک وڈھ ہو گیا، ساڈی بے اتفاقی پے گئی۔ پت، پنڈاں دے وچ اتفاق بہت ہوندا سی۔ پنڈاں چوں نکل نکل کے رزق دی بہتے دی خاطر شہراں نوں تر پئے۔ سانوں بھیت کوئی نہیں گا ہیگا، بہتی نوں گئے او تے نال دے گھر دا نہیں امی پتہ ہیگا۔ ہاں، نہیں پتہ۔ کہندے جی ساڈا تے آپ بڑا مشکل گزارا ہوندا۔ امی، اوہ کیہڑے لینڈ لارڈ سیگے؟ ہاں جی۔ دو وقت دی بڑی مشکل روٹی کھانی، ہاں جی، لیکن دوسرے دا احساس کھانا، ہاں جی، ہاں جی، کرنا۔ ہاں۔ اگر دو روٹیاں کھان ڈئے نا، کہنا چلو اسی اک کھا لاں گے، اک اپنے بھرا نوں دے دینے آں، اوہنوں ایتھے لے آنے آں۔ ہاں پت، برکت ہوندی سی۔ برکت ہوندی سیگی۔ اللہ تعالیٰ نے ایسے واسطے رزق وی دتا سی اور اللہ تعالیٰ محفوظ وی رکھدا سی نا، آفتاں توں، سیلاباں توں، زلزلیاں توں اللہ تعالیٰ محفوظ رکھدا سی۔ ہاں جی۔ اوہ کہندے آ نا جی، کر بھلا، ہو بھلا، انت بھلے دا بھلا۔ اج تسی کسے دا خیال کرو گے، کل تہاڈا کوئی خیال کروگا۔ ہاں جی۔ تہاڈا کوئی کرے نہ کرے، کسے تے امید نہ رکھو۔ ہاں جی۔ آہ سوہنے رب تے امید رکھو۔ ہاں جی، ہاں جی۔ اگر تسی کسے دا خیال رکھو گے، اللہ پاک تہاڈا خیال رکھوگا۔ تے جیہدا اللہ پاک خیال کرے، احساس کرے، اوہ دنیا تے کدی ڈول ہی نہیں سکدا۔ ہاں، ڈول نہیں سکدا۔ اوہ ترقیاں چ ہی رہوے گا، اوہ کامیابیاں ہی لوے گا۔ تے میرے بھراوو، ایہہ ویڈیو جنی شیئر ہو سکدی کرو اور اپنے رشتے داراں نوں، اپنے بھین بھراواں نوں، آپدے ضرور وار ضرور آ، اوہناں نوں جیہڑے مشکل دے ٹائم وچ آ، اوہناں نوں ضرور لے کے آؤ۔ لے کے آؤ، اوہناں دا مال ڈنگر لے کے آؤ، اوہناں نوں سیلاباں چوں کڈھ کے۔ پہلے ایہہ نہیں کہ پانی آئے تے تسی اوہناں دے افسوس کرن تے چل جانا کہ رڑھ گئے جی، تہاڈا نقصان ہو گیا، اوہ کی فائدہ؟ ہاں جی، ہاں جی۔ تے اوہ پہلے ہی اوہناں نوں لے کے آؤ، محفوظ مقامات تے لے کے آؤ۔ اگر تسی سیف ہو، اللہ پاک تہانوں وی سیف رکھے، محفوظ رکھے جی۔ تے ویڈیو ساڈی تن کے شیئر کر دیو تاکہ ایہہ اوہناں لوکاں تک پہنچ جائے جیہڑے ایہہ کر سکدے آ، اور کسے اک گھر دی، اک بندے دی جان بچا لئی، تسی پوری انسانیت نوں بچا لیا جی۔ شاباش۔ تے دعاواں چ یاد ضرور وار ضرور۔ ضرور کریو جی، تے دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔